السلام علیکم دوستو، کچھ دوستوں نے فرمائش کی ہے کہ آج کل کے حالات پہ کووڈ-19 کا خوف، لاک ڈاؤن اور اس طرح کے حالات میں عید الفطر جو آ رہی ہے اس کے حوالے سے کچھ لکھوں، تو اس سلسلے میں نے کچھ لکھا ہے، وہ آپ کی خدمت میں پیش کروں گا۔ پہلا کلام جو لکھا ہے پنجابی یہ پٹواری مکس ہے، یہ کہ 10ویں بیلیا کیویں مناواں گے کرونے والی عید۔ 10ویں بیلیا کیویں مناواں گے کرونے والی عید۔ تو آگے بڑھنے سے پہلے آپ سے گزارش ہے کہ چینل سبسکرائب کر دیں اور اس طرح کی مزے کی پوئٹری سے محظوظ ہوں۔ تو عرض کیا ہے کہ جفیاں تے پا نہیں سکدے، جفیاں تے پا نہیں سکدے، ہاتھ بھی ملا نہیں سکدے، کٹھے بہ کے کھا نہیں سکدے، تے پھر 10ویں بیلیا کیویں مناواں گے کرونے والی عید۔ لاک ڈاؤن وچ پھس گئے ہاں، تینوں ویکھن نوں ترس گئے ہاں۔ لاک ڈاؤن وچ پھس گئے ہاں، تینوں ویکھن نوں ترس گئے ہاں، پے مقدراں دے وس گئے ہاں، تے پھر 10ویں بیلیا کیویں مناواں گے کرونے والی عید۔ آکھیا سی نہ جاویں پردیس نوں، آکھیا سی نہ جاویں پردیس نوں، چھیتی مڑ کے آویں اپنے دیس نوں، ترس گئیاں اکھیاں تیرے سندیس نوں، تے پھر 10ویں بیلیا کیویں مناواں گے کرونے والی عید۔ انتظار تیری وچ دیوا بلدا رہیا، مکھ تیرا نظراں وچ پھردا رہیا۔ انتظار تیری وچ دیوا بلدا رہیا، مکھ تیرا نظراں وچ پھردا رہیا، بوا کھلا تے کنڈا ہلدا رہیا، تے 10ویں بیلیا کیویں مناواں گے کرونے والی عید۔ آخری بند عرض ہے کہ کڑی مڑی اٹھ اٹھ تکدی رہی، کڑی مڑی اٹھ اٹھ تکدی رہی، ہنجو پلکاں اُتے ہی ڈھکدی رہی۔ کڑی مڑی اٹھ اٹھ تکدی رہی، ہنجو پلکاں اُتے ہی ڈھکدی رہی، نیوں آیا وے بابلا ہونے تے کر، دیوا بال کے بوئے وچ رکھدی رہی۔ 10ویں بابلا کیویں مناواں گے کرونے والی عید۔ تے جفیاں تے پا نہیں سکدے، ہاتھ بھی ملا نہیں سکدے، کٹھے بہ کے کھا نہیں سکدے، تے پھر 10ویں بابلا کیویں مناواں گے کرونے والی عید۔